بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ، اج 17 تاریخ تے ہفتے دا دن تے منڈی جیہڑا نا اس ٹائم فروٹ منڈی آ گئے تے ایدوں دا وی تہانوں ساری صورتحال دا پتہ ہووے روزانہ دی بنیاد تے۔ انشاءاللہ کوشش کرنے آں مختلف چیزاں دا جیہڑا نا ریٹ the پتہ کراں گے اور بولیاں سناواں گے تہانوں۔ ایہہ تاں اوہناں دی ہوندی اک فنکاری کہ اپنی طرف متوجہ کرنا، لیکن اگے بولی تے جیہڑا نا فیر ایہہ پورا کم کر چھڈدے۔ 2.10، 2.10 صاحب، 2.10 صاحب، صاحب بھائی، صاحب۔ بھائی کچا نکلے 1000، 2، 2.60، 2.70، 2.80، 2.90، 3، 3، 4، 3، 4، 500، 510، 520، 530، ایہہ 10 دانے 530، 30 دے گئے۔ اجے تاں بولی چلی نہیں۔ 50، 50، 60، 60، 70، 70، 80، 80، 90، 100، 10، 10، 20، 20، 40، 40، 50، 50، 60، 60، 70، 180، 190، 200، لا تھلے، 200۔ ہاں جی۔ 20 دانے۔ ایہہ وی 10 دانے۔ ماشاءاللہ، ہن دھڑیاں انشاءاللہ ہور دو دیہاں تک دھڑیاں شروع ہو جان گیاں۔ ہور دو دناں تک جیہڑا نا دھڑیاں شروع ہو جان گیاں۔ اوہ تاں کئیاں نے اس ٹائم we دھڑیاں نال ویچدے پئے، لیکن فیر بولیاں شروع ہو جان گیاں۔ حاجی صاحب، اوہ دیسی؟ ہاں جی، دیسی، گھر۔ دیسی کنے دی؟ 2200 روپے۔ دیسی 2200 دا۔ اجے کم مہنگا اے۔ اجے کم مہنگا اے۔ دسہری کھول رہیا۔ دسہری کھول رہیا، دسہری۔ دسہری حاجی صاحب کنے دی؟ اوہ وی اینے دی۔ نہیں، اسیں 1800 دا دیندے پئے آں۔ تے سندھڑی؟ ہاں، سندھڑی جیہڑا نا، چھوٹا سندھڑی ہیگا میرے کول۔ فالسہ تقریباً جیہڑا اے نا 1200-1300، 1200-1300 دی دھڑی وک رہیا اے اس ٹائم، یعنی کہ 5 کلو جیہڑا نا فالسہ 1200-1300 دی دھڑی اوہ وک رہیا اے۔ ہیں؟ اوہ تاں فیر جیہو جیہا مال ہووے اوہو جیہا۔ سب توں زیادہ گاہک جیہڑا نا میں کہندا جی دو چیزاں نوں، آڑو نوں تے فالسے نوں۔ ماشاءاللہ، اس ٹائم ہر دکان اگے تسی آ کے دیکھ لو، ہر دکان اگے رونق لگی اے، ہر دکان اگے۔ لالا، کنے دی پیٹی؟ 1200 دی۔ تے ایہہ آلو بخارا؟ بخارا 800 روپے دا۔ یعنی آڑو 900 روپے دا۔ یعنی کہ مختلف چیزاں دے مختلف ریٹ ہوندے نیں، اور ایہہ چیز ضرور ہوندی کہ اچھی یا اودوں اچھی، یعنی کہ اے بی سی جیہڑا نا ایہہ ایہناں ضرور بنائے ہوندے نیں۔ ایہہ نہیں ہوندا بھئی اکے نال دا ہی ہوندا اے، نہیں، علیحدہ مختلف مارکے وی علیحدہ ہوندے نیں، کیونکہ ایہہ ہوندی اے 300-300، 400-400 پیٹی دا چالان ہوندے نیں۔ کیا بات اے۔ اچھا، دیکھو، اوہناں نے اک پیٹی باہر کڈھ کے رکھی ہوئی، سیمپل، یعنی اک پیٹی باہر کڈھ کے رکھی ہوئی کہ کسے نوں اس چیز دا شک نہ رہوے کہ مال جیہڑا اے تھلے والی تہہ تک ایویں۔ اوہ تھلے کھول کے دکھا رہے آں۔ اچھا، تھلے والی تہہ دکھا رہے۔ لو، ایہہ ویکھو نا، بھائی صاحب ہوری نا تھلے والی تہہ دکھائی اے، اتلی تہہ نہیں، اتلی تہہ نا، تھلے والی تہہ دکھائی اے۔ کئی لوک یار دکھاندے نیں، تسی ایہہ کردے تاں ہیگے جے اعتراض اے، لیکن کئی اللہ تعالیٰ دے اچھے بندے جیہڑے نیں، اوہ دکھاندے نیں۔ تسی آؤ تے اوہ دکھاندے نیں تہانوں کہ بھئی تھلے والی تہہ پہلے دیکھ، بعد تے سودا لئیں۔ اوہناں نے تہہ دکھائی اے۔ کئی لوک نہیں دکھاندے تہاڈی۔ کئی لوک، تہاڈی گل ٹھیک اے، کئی لوک نہیں وی دکھاندے، لیکن کئی لوک خوش ہو کے جیہڑا نا اوہ دکھاندے نیں کہ بھائی دیکھو۔ سارے آہندا 6، 6.5، 7، 7.5، 8، 8.5، 9، 900، 900، چل 900۔ چل وی اللہ دا۔ دیکھو جی، اصل کھان والا ہن ای اے، کیونکہ دیسی اے، دیسی چیز دا اک ٹیسٹ وی ہوندا اے، لیکن ہن گاہک نہیں اے، پتہ نہیں کی گل اے، کیونکہ سودے جدوں زیادہ آ جاون نا تے فیر گاہک اگے پچھے ہو جاندے، کیونکہ کئی سودے کئی جنے چلے گئے، کئی سودیاں نے چلے گئے، اس وجہ توں جیہڑا نا گاہک اس ٹائم گھٹ ہے۔ میڈیا والے وی آ گئے نیں، تہاڈی مہربانی اے۔ اچھا، ہن بسم اللہ کرو لے کے۔ رکھ دو، دے پیسے۔ چل، سودا ہو گیا، ہور ہن کی اے؟ آئی اللہ۔ او نہیں، نہیں رکھنیاں نہیں، اسیں کوئی نہیں رکھنی۔ لالا، دو ٹائم آ وی رکھ، آ وی۔ اسیں رکھاں۔ تن، تن۔ کنے دا؟ ہیں؟ 317 دا۔ 317 دا، تن ٹائم اے یعنی کہ۔ لیکن ایہہ اونا زیادہ وڈا نہیں اے، پھیرا لان دے یار، اسیں کاہدے واسطے آئے آں؟ جائز مناسب اے، میڈیم سائز ہوندا، ٹھیک اے نا؟ ہاں جی، ٹھیک اے۔ اوہنے بنا۔ ہون لگا اے۔ اج دی دیہاڑی۔ شم شمامی، شم شمامی کردے۔ مہنگا اے۔ بہت تیز۔ بہت تیز، بہت زیادہ ہی تیز۔ اج 3-4 دن ہو گئے تیز۔ ہاں جی۔ 50-60 منڈی پیندا پیا، گل کریے لال نہیں گا۔ ایہہ کھر گیا اے، ایہہ کچا اے، ایہہ۔ اوہ ڈرامے کردا اے۔ ایہہ بہتا پک گیا ای، ایہہ کھریا نہ ہووے۔ ایتھے 60 روپیہ آپ نوں پیندا پیا۔ نہیں، اج دوانا مہنگا اے، اج دوانا مہنگا اے۔ اج 3-4 دن ہو گئے نیں۔ 590، 590، 590، 590، 590، 590، 6 بھائی، 6، 6، 6، نہ والا 6، 40۔ ست ڈبے نیں، زیادہ وی ہون بندہ رسک وی لیندا۔ 1000 بھائی، دو کر دے۔ 1000 بھائی۔ 1000 دی لو، ایہدا 5، 10، 20، 30، 40، 50، 60، 70، 80، 580، 580، 580 کنیاں نیں؟ 580، 580، 580 بھائی، 580، 580 والا 4، 10۔ ودھ آوے نا تے فیر تھوڑا جیہا سودا وی سستا، نہیں تاں ایہو ہی پیٹی جیہڑی ہن 580، 80 دی نا، ایہہ ایڈا اینا مہنگا سی، 1000، 1200، 1000، 1200 ایتھے ہیگا سی، لیکن ایہہ سستا ہو گیا، اس ٹائم تھلے آ گیا۔ جیویں جیویں آہستہ آہستہ آئٹماں آندیاں جاندیاں نیں، اسے طریقے، کیونکہ ایہہ جگہ تے ساریاں آئٹماں ہوندیاں نیں اور ودھیا توں ودھیا آئٹماں ہوندیاں نیں، ٹھیک اے نا؟ اچھیاں وی ہوندیاں نیں، ماڑی وی ہوندی اے اور سستی آ، ٹھیک اے۔ لیکن ایہہ چھانٹ لگی اے، چھانٹاں وی لگیاں ہوئیاں اور چنگا مال وی لگا، ستھرا وی لگا ہویا، جیہنوں مال کہندے نیں، بہترین مال۔ لالا، کنے کنے دی پیٹی؟ یہ ملے گی آپ کو 850 کی۔ 850، دو ٹائم؟ آڑو برانڈ۔ دو ٹائم؟ دو ٹائم 850 دی۔ ویکھ لو نا، بہترین چیز، کیونکہ ہر چیز فیر نال نال ہی ہوندی، تے چھوٹا وی، وڈا وی، اس حساب نال جیہڑا نا اچھے the rate اچھا ہی ہوندا اے، ویچن والے لوک ہن۔ کیونکہ کئی لوک ایہہ انج وی کہہ دیندے نیں کہ یار تھلے والی تہہ پٹ لے، توں تھلے والی تہہ پٹ کے ویکھ لے۔ دیکھا ماشاءاللہ، کیا بات ہے۔ خوش ہو جاتا۔ بھراوا، میں 200، 150 دا پھیرا لا لیا۔ چنگی چیز the rate وی چنگا ہی ہوندا، ماڑی چیز دا ماڑا ہی ریٹ ہوندا۔ اچھی چیز ہووے تاں اوہدا فیر جیہڑا نا خوش ہو کے بندہ ریٹ we دے دیندا تے چیز وی چنگی ہوندی اے۔ بیٹھے ہوندے نیں بھائی ہوری۔ ہر ورائٹی پئی اے اور ودھیا توں ودھیا پئی، بہترین بہترین پئی ہوئی۔ لیکن ماشاءاللہ تیاری وی کر رہے۔ سارے سنگل تے؟ Double, double, double. ایہہ وی ڈبل تے؟ کنے دا سر؟ ایہہ 1200۔ سر جی، دکان نمبر وی دسیا، جیہڑی دکان دے اگے تسی۔ نمبر 25، نام میرا نواز مٹھو۔ یار، ٹھیک ہے جی۔ کئی لوک کہندے نیں نا، یار پچھ لیا کر، جتھے مال چنگا پیا ہووے نا، تے سانوں دسیا کر بھئی کیہڑی جگہ تے بیٹھے۔ 25 نمبر دکان تے۔ 25 نمبر دکان دے اگے بیٹھے، انہاں دا اگے اڈا لگا ہویا، ٹھیک ہے نا۔ اگر چنگا مال ستھرا، شوقین لوک جیہڑے نا، اوہ پچھدے نیں کہ یار سانوں کم سے کم لوکیشن دس دتی۔ بھئی تہانوں دس دتا بھئی دکان 25 نمبر دکان ہے، اوہدے اگے بھائی ہوری بیٹھے ہوندے نیں۔ میں جدوں وی آنا انہاں دے کول آئی دا، انہاں دی بڑی شوق نال بنائی دی، کیونکہ ہر ورائٹی انہاں کول پئی اور ودھیا توں ودھیا پئی ہوئے گی۔ کوئی ایہدے وچ ایہہ نہیں ہوئے گی بھئی تھلے والی تے انج ہوئے گی یا انج ہوئے گی، نہیں۔ تہاڈے نال پورا پیار کرن گے اللہ دی مہربانی۔ تے کوشش کیتی کرو، آئے کرو، تے خرید و فروخت اچھی چیز دی کرو نا تے مزہ آندا ہے فیر۔ ٹھیک ہے نا، بھاویں تسی اوہدے کول 20 پیٹیاں لوو، 30 پیٹیاں لوو۔ لین دا وی مزہ آندا ہے تے ویچن دا وی مزہ آندا ہے۔ ویچن دا وی مزہ۔ چنگا سودا ہوئے نا، لین دا وی مزہ آندا ہے، ویچن دا وی۔ ویچن دا وی مزہ آندا۔ ماشاءاللہ، اگے کوشش کراں گے جے اگر کتے بولی لگی ہوئی تے فیر بولی وی تہانوں سناواں گے، جے نہ لگی ہوئی تے بولیاں امید ہے شروع ہون والیاں نیں۔ اگے انشاءاللہ کوشش کراں گے امب والی سائیڈ تے وی جان دی، کہ امب والی سائیڈ تے وی چلے جائیے۔ فی الحال مال اج بڑا آیا ہویا، کیونکہ باہرلے بازار وچ وی ہے، اندر والے بازار وچ وی ہے، مال ہی ہے سارا۔ جو دکاناں دے اگے اس ٹائم جیہڑا نا بولیاں تھوڑی تھوڑی دیر بعد انشاءاللہ شروع ہو جان گیاں بولیاں، لیکن بعض اوقات کئی دکان تے چلے جائی دا سی بولی تے، کئی تے نہیں چلے جائی دا۔ اجے تقریباً سارے جیہڑے نا ٹوٹل سیمپل ہی انہاں نے لا کے رکھے۔ ہاں، ٹھیک ہے۔ اجے بولیاں نہیں شروع ہوئیاں؟ بولیاں اجے میرے تھوڑا لیٹ ہے۔ ہو چکی، وک چکیا سودا۔ اچھا۔ کی نام ہے یوٹیوب؟ ایہہ اصل پتہ کی گل ہے؟ مسئلہ ایہہ کہ زیادہ ایتھوں لوک جیہڑے نا زیادہ باہر دی چھوٹیاں منڈیاں واسطے مال لے جاندے نیں۔ اسلم ولاگ 3۔ اچھا، ایتھے جیہڑے نا چھوٹیاں منڈیاں والے اوہ لے جاندے نیں باہر، بڑی بڑی دور تک لے جاندے نیں، باہر جا کے فیر ویچدے نیں چھوٹیاں منڈیاں تے ویچدے نیں۔ ہاں جی، ویکھو نا بھائی ہوری کہہ رہے نیں سرگودھا، بہاول نگر، بہاول پور، ایدھر نوں لے کے جاندے نیں۔ فیر اوہ چھوٹیاں منڈیاں تے جا کے اپنا ریٹ جیہڑا نا لا دے۔ آ گئے، آ گئے، آ گئے، آ گئے۔ اگر کوشش کراں گے کہ بولی تے وی جیہڑا نا، بولی تے وی وکدے ہوئے نیں تے تہانوں انشاءاللہ اوہ وی سناواں گے کہ بولی تے وی۔ محنت جیہڑا کر کے انسان کھاندا ہے نا، اوہدے جیہی موج کوئی نہیں۔ کس طریقے محنت کیتی جاندی، ایہہ وی تسی ویکھ لو کہ ایہہ تھوڑا جیہا وقت نہیں ہوندا۔ پچھوں آنا ہے، فیر اوہ پچھوں آ کے ایتھے آ کے لانا ہے، پہلے اوتھے لانا ہے انہاں نے، فیر ایتھے آ کے ایہدی سیٹنگ کرنی ہے۔ ایہہ ساری، ایہہ مثال جیہڑے چھوٹیاں منڈیاں تے لجان والے نا، اوہ سیٹنگ کراندے نیں۔ 250، 250، 300، 400، 400 پیٹی، 500، 500، 600، 600 پیٹی، یعنی کہ 1000، 1000 پیٹی تک اوہ خرید تے فیر چھوٹیاں منڈیاں تے ہوندے نیں۔ فیر انہاں ایتھے اوہ کہندے نیں کہ سیٹنگ کرا لئی 10، 15، 20 روپے دے کے نا۔ تے ماشاءاللہ سارا بہت سوہنا شروع ہو گیا کم۔ آ گیا باب، آ گیا، موجاں ہو گئیاں۔ مال ہے۔ آ دیکھو نا، سارے سیمپل اجے انہاں نے لا کے رکھے۔ اجے زیادہ بس سارنی ہے، دسہری ہے یا سندھڑی ہے، بس اجے دوسرا نہیں آیا، چونسا وغیرہ۔ کل، کل دو۔ اچھا۔